کی ناں تہاڈا؟ محمد معیز۔ کی کردے او معیز؟ کپڑے کا کام۔ واہ جی واہ۔ تے ایتھے کی کرن آئے او اج؟ ویسے وزٹ کرنے آئے تھے، کچھ چیزیں ایسی دیکھی ہیں جو کبھی اندازہ ہی نہیں تھا۔ اچھا، تے مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی جنا روندی اے، اونی چھوٹی ہوندی جاندی اے؟ آہ پہیلیاں والا کم نہ ای کرو چنگا۔ ساڈا کم ای ایہہ وے۔ کوئی ہور چیز پچھ لو، شعر وغیرہ پچھ لو، سنا نہیں، میں تہانوں ہنٹ دے دینی آں نال۔ اوہ اسیں اندھیرے چ یوز کرنے آں، اوہنوں جلانے آں۔ موم بتی۔ موم بتی، ویری گڈ۔ بلکہ میں تہانوں اک طرح جواب دس ای دتا اے۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی، آتا ہے۔ سنا دیو۔ دل دل سے کبھی جدا نہیں ہوتے، یوں ہم ہر کسی پہ فدا نہیں ہوتے۔ پیار سے بڑا رشتہ دوستی کا، کیونکہ دوست کبھی بے وفا نہیں ہوتے۔ Very good. اچھا، مینوں دسو، تہانوں کوئی نعت آندی اے؟ نعت یہی ہوگی، کعبے کی رونق، کعبے کا منظر۔ نہیں، سر نال سناؤ نا۔ سوچنی پڑے گی، نعت رہنے دو۔ نہیں نہیں، سناؤ، اچھی آواز اے تہاڈی۔ تلاوت سن لیں، تلاوت۔ چلو، تلاوت سنا دیو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون۔ فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ آمنت بالله، صدق الله العظيم۔ واہ جی واہ، جزاک اللہ۔ تسیں تلاوت کر رہے او تاں اینی مزے دی ہوا وی چلن لگ پئی اے۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ خیر دعا لگی پئی اے۔ کتھوں آئے جے تسیں؟ جی میں سندھ توں آیا۔ سندھ توں آئے او؟ جی۔ کی ناں اے تہاڈا؟ زاہد حسین۔ اچھا، کی کرن آئے او ایتھے؟ ایتھے میں فیصل آباد پیپر دین آیا۔ اچھا۔ فیر اوتھوں میں ایتھے گھمن واسطے آ گیا۔ فیصل آباد کس چیز دے پیپر دین آئے او؟ مدرسے دے۔ اچھا اچھا، کی کر رہے او تسیں؟ میں پڑھ رہیا مدرسہ۔ نہیں، کورس کی اے، کی کر رہے او؟ ختم نبوت دا۔ اچھا اچھا، صحیح، ماشاءاللہ، اللہ پاک تہانوں کامیاب کرے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈے روزے کیسے جا رہے نیں؟ ماشاءاللہ اچھے جا رہے ہیں۔ کی کردے او؟ روٹین کی ہوندی تہاڈی؟ الحمدللہ، سحری کرتے ہیں اور اس کے بعد روزہ رکھ لیتے ہیں، نیت کر لیتے ہیں روزے کی، اور پھر شام کو افطاری کرتے ہیں مغرب کے۔ افطاری چ کی کھاندے او؟ ماشاءاللہ، بڑا فروٹ آتا ہے ادھر ادھر سے۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، تہانوں کوئی نعت آندی؟ جی، نعت آندی اے، تلاوت نوں شروع کراں گے۔ ٹھیک اے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى، والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى، ووجدك ضالا فهدى، ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث. ہاتھوں میں مصلیٰ ہے، ہاتھوں میں مصلیٰ ہے اور ذکر خدا لب پر۔ یہ کس نے کہا تم سے بارود بچھاتے ہیں؟ ہتھیار بنانے کا الزام نہیں دینا، ہم لوگ نمازی ہیں، مسواک بناتے ہیں۔ چلو جی، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ، آپ بتائیں کیسے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ ظہیر الدین۔ کی کرن آئے او ایتھے؟ میں دوستوں کے ساتھ آیا ہوں، ایک دوست کا ایڈمیشن ہے تو میں ساتھ خود گھومنے آیا ہوں۔ اچھا، آئے کتھوں جے؟ کوئٹہ سے۔ اچھا، کوئٹہ توں آئے او؟ جی جی۔ تے ایتھے کی، مطلب اوتھے تے موسم بہت اچھا اے نا؟ جی۔ تے ایتھے آ کے کیسا فیل ہو رہیا اے؟ ویسے اگر میں بتاؤں تو آج مجھے تھوڑی سی گرمی فیل ہوئی یہاں پر، حالانکہ کوئٹہ میں اس ٹائم موسم جو ہے وہ زیادہ ٹھنڈا ہے۔ برف باری ہو رہی ہالے وی کہ نہیں؟ برف باری آج سائیڈ میں ہوئی تھی، بہت اچھی، ہم نے انجوائے بھی کی۔ اچھا، ہر سال انجوائے کردے ہو؟ نہیں، ہر سال نہیں ہوتی، سائیڈ علاقوں میں ہوتی ہے، کوئٹہ میں بہت کم ہوتی ہے۔ اس بار بھی کم ہوئی تھی تو ہم باہر گئے اس کو منانے کے لیے۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ رمضان کیسا گزر رہیا تہاڈا؟ بہت اچھا گزر رہا ہے، الحمدللہ۔ کی کردے ہو سارا دن؟ روزہ رکھ کے کی کردے ہو؟ روزے توں لے کے اینڈ تک اپنی روٹین دسو، افطاری تک۔ سب سے پہلے چونکہ میں گھر میں ہوں سیکنڈ، نہ میں سب سے بڑا نہ سب سے چھوٹا، تو مجھے بھیجتے۔ بڑے کو بھیجنا ہو تو بہت بڑا ہے، نہیں جا سکتا، چھوٹے کو تو بہت چھوٹا ہے، تو سحری کے لیے چیزیں لاؤ اور سحری سے واپس آئے تو پھر صبح اٹھ کر یونیورسٹی اگر ہوتی ہے تو جاتے ہیں، ورنہ بند ہوتی ہے تو ہم کام کرنے جاتے ہیں اپنے آفس میں۔ اچھا، صحیح۔ تو جی ہاں، بس اس کے بعد تو بس افطاری سے کچھ وقت پہلے گھر پہنچتے ہیں، پھر افطاری اور پھر واپس دیر تک جاگنا۔ تے کی کردے ہو افطاری چ؟ کی کھاندے ہو؟ ڈفرنٹ ہوتا ہے اور میں چونکہ ایک پٹھان فیملی سے خود بلانگ کرتا ہوں تو کم سے کم تین ڈشز ہوتی ہے جس میں گوشت کا ہونا سب سے ضروری ہے۔ ہاں۔ تینوں ڈشز ہی گوشت والیاں ہوندیاں نیں۔ اچھا، مینوں ایہہ دسو، پٹھان جیہڑا نیں اوہ اینا گھٹ نمک مرچ کیوں کھاندے نیں؟ کی وجہ ہے؟ تہانوں بہتیاں مرچاں لگدیاں نیں؟ ہاں، اصل میں ایسا ہے کہ ہم فلیور زیادہ پسند کرتے ہیں اور تیکھا زیادہ پسند ہوتا ہے موسٹلی پٹھانوں کو، تو نہیں، میں تے جدوں وی کسے پٹھان دا کھانا کھادا یا ٹیسٹ کیتا، اوہ ہلکی نمک مرچ ہوندی اے۔ ہاں۔ ایون پٹھاناں دے جیہڑے ریسٹورنٹ نیں، اوتھے وی جاؤ نا، تے ہلکی نمک مرچ ہوندی اے۔ تے تسی ہلکی کھاندے ہو کہ تسی تیز ہی کھاندے ہو؟ نمک تو تیز ہوتی ہے۔ پٹھانوں کی سب سے فیورٹ ڈش نمکین روسٹ دیکھ لے، اس کا نام ہی وہی ہے۔ تو کچھ ڈشز میں ہوتا ہے، لیکن کچھ، ہاں، لوگ جو ایجڈ لوگ ہوتے ہیں زیادہ تر وہ پریفر نہیں کرتے، ایج اور بیماری۔ اچھا، تے تسی لاہور آئے ہو تے تسی جیہڑا اوہ پٹھانی ریسٹورنٹ توں کھانا کھادا یا پنجابی ریسٹورنٹ توں کھانا کھادا؟ نہیں، چونکہ لاہور ہے تو پنجابی ریسٹورنٹس اور انفیکٹ میں تو سب نوٹ کر کے آیا ہوں کہ یہ ہے۔ واہ جی واہ۔ اچھا، تے ہن تسی آن والے اک دو روزیاں چ یا جنے دیر تسی ایتھے رہو گے، تے کی تسی سوچیا ہے کہ فلانے ریسٹورنٹ توں جا کے میں افطاری لازمی کرنی ہے؟ جی، ایک اوئی ریسٹورنٹ ہے، OUII، specifically میرے ذہن میں وہ ہے، اور ایک دو بفیز بھی ہے جو میں نے لازمی وزٹ کرنے ہیں، اور اس کے بعد اچھا، تے پنجابی ڈشز تہاڈی سب توں فیورٹ ڈش کیہڑی ہے، تہانوں جو کھا کے بہت پسند آئی ہو کہ یار ایہہ والی ڈش ہر پاسے بہت مزے دی ہے؟ اس طرح مجھے مطلب ویسے کڑھائیوں کا مجھے ذرا شوق ہے، اور سب سے اوپر مجھے مطلب جو میں ٹرائی کرنا چاہتا ہوں وہ ہے دہی بھلے اور گول گپے یہاں کے، جو کہ بہت مشہور ہے۔ میں نے اس کی بہت ساری ریلز دیکھی ہے۔ تو اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا ہے؟ جی ہاں۔ سناؤ۔ شعر ایسا ہے، مجھے خود ویسے پوئٹریز کلیکٹ کرنے کا بہت شوق ہے، تو شعر ہے کہ رخصت ہوا تو آنکھ ملا کر نہیں گیا، وہ کیوں گیا ہے یہ بھی بتا کر نہیں گیا۔ یوں لگ رہا ہے جیسے ابھی لوٹ آئے گا، جاتے ہوئے چراغ بجھا کر نہیں گیا۔ وہ یوں گیا کہ بادِ صبا یاد آ گئی، احساس تک بھی ہم کو دلا کر نہیں گیا۔ رہنے دیا نہ اس نے کسی کام کا مجھے، اور خاک میں بھی مجھ کو ملا کر نہیں گیا۔ واہ جی واہ، چلو ٹھیک ہے، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں تہاڈا؟ جنید انجم۔ کی کرن آئے ہو ایتھے؟ گوجرانوالہ سے سیر کرنے آئے ہیں ہم ادھر۔ اسپیشلی گوجرانوالہ سے آئے، ہماری پوری فیملی I ہے اور ہم اسپیشلی ایونٹ کے لیے آئے ہیں کہ ہم نے دیکھنے آئے ہیں، بچوں کو دکھانے آئے ہیں زو کیسا ہے۔ سنا ہے کافی ڈیولپ ہوا ہے، تو ہم نے دیکھا ہے کہ کیا اس میں نئی چیزیں آئی ہیں، وہ دیکھنے ہیں۔ کافی اچھا ماحول ہے، کافی اچھا لگا ہے ہمیں مل کے۔ صحیح، تے سب توں اچھی چیز کی لگی تہانوں؟ سب توں اچھی، ساری چیزاں اچھیاں نیں۔ مزہ آ رہیا ساری چیزاں دیکھ کے۔ بچے اسپیشلی لائن نوں دیکھ کے بڑا خوش ہو رہے نیں تے جیہڑے بندر نیں، اوہناں نوں دیکھ کے بہت اچھا لگا ہے بچیاں نوں۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی دھپ چ پیدا ہوندی اے تے چھاویں مر جاندی اے؟ سایہ۔ نہیں، نہیں۔ ہاں۔ تسی 5-10 منٹ دھپ چ کھلووو۔ ہاں جی۔ کی ہوئے گا اس توں بعد؟ پسینہ۔ پسینہ، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی شعر آندا ہے؟ نہیں، میں شعر پسند نہیں کرتا۔ اچھا، مینوں دسو کہ تہاڈے روزے کیویں لنگھ رہے نیں؟ بہت اچھے گزر رہے نیں۔ موسم اچھا ہے، سردی ہے تے ایہدی وجہ نال سانوں اینی پیاس نہیں لگ رہی تے بھکھ دے حوالے نال وی اچھا لگ رہیا ہے کہ مطلب اس توں پہلے اس موسم دے جیہڑے روزے نیں، اوہ تسی ویکھے نیں؟ ہاں جی، میں بالکل، دھند جیہڑی پیندی سی، اوہ روزے میں دیکھے نیں۔ ہاں، بچپن دے، ہاں جی، ہاں جی۔ اوہدے وچ کافی دھند ہوندی سی، اوہدی وجہ نال اسی انجوائے کردے سی۔ سردی ہوندی سی، اسی سارا دن سو کے گزار لئی دا سی، سکولوں آئی دا سی، آ کے فیر سارا دن سوئی دا سی۔ صبح فجر ٹائم فل فوگ ہوندی سی تے اوہدے وچ انجوائے کردے سی اسی۔ اچھا، تے اودوں کی کی کھاندے پیندے سی تسی سحری چ؟ سحری وچ اسی زیادہ تر میں انڈا پراٹھا، ایسی طرح، پراٹھے توں بغیر میں ناشتہ نہیں کردا سی، سحری وی نہیں کردا تے اس توں بعد دہی کھا لئی دا ہے۔ صحیح، تے اج وی اوہی روٹین ہے؟ ہاں جی، ہاں جی۔ تے افطاری؟ افطاری دے وچ میں سموسے، دہی بھلے بہت پسند کرنا واں۔ بچے وی میرے ایسے طرح، میری بیٹی نوں دہی بھلے بہت پسند نیں تے اسی اوہی زیادہ کھانے آں۔ ٹھیک ہے، بہت شکریہ۔ Thank you very much.